ناراض برا نہیں تھی دے جدا بھیڑا ہوئے ملکیت وچ نہیں ٹران دے حکام مولا عزت دینے بین حسین دی رنگ لینے نوکران تھوڑو نوکران لگی بی بی یاد یہ مائت بھی لگے اٹر پوزا شالا رانی حکم منی دے مینو شام دے ملک سکھا چھڑے کیویں پیدل سفر تھوڑیاں جوانیاں نصیب ہوئن جی دعا پہ منگدہ انتظار نہ کراما اے پرسوں عید پیان دی جت بیٹھیاں مولا شرم و حیا دینے وسدیاں گھران دیاں دھیاں جدائیں مجلس چاہیاں کرو سونے دے زیور نپو جانو روانائیاں دے لوہے دے زیورن مسلمانہ ایو جے زیور پوائیں جیڑی قبر چنال لے گئی جنہ جھولیاں پتر نہیں ہو بندے دعا مانگ لو پردے دارانو گزارش پیا کریں نا پرسوں عید ملکہ شام تو جلدی شام بلائے سی اگر دیر ہو ونجے شام نہ ونجو لاہور ضرور ونجائے خالیات نہ وجائے چاند چادرہ لے وجائے آدرہ دلے چادرہ قبر تیرا کیا کیا ہے بازار چمنگ دی رہی ہے مسلمانہ نہنی ڈتیاں آج وسدیں مغربائن دیاں باغاں اجانائن ملیاں جو بھراواں دی جاگیر دے بننے تے آئی یا برادے بیمار اے جنگل جنگل نہیں رہا محلہ بن گئے قانون بدل گئے اس نگری دا سردار کہیں نو کچھ نہیں آدھا جیڑا نگری دا جرنیل ہے اندھے سخت آڈارن کوئی بد نصیب بندہ ہے جیڑا مکان نہ دے سکتا جرنیل دا حکمے توڑے جیڑیاں امیروں میں محملہ طولویں پیدل امام فرمین اگر پیدل نہ ٹر سکا ادھے وجرنیل دی طرف حکمے جو واللہ مار کے جاگیر دے بحرو لنگا امام فرمین اگر جاگیر دے بحرو بھی نہ لگن تے لہن بھی نہیں ادھے بیمار تیری گفتگو تو پتہ لگ دے کسے وڈے خاندان دا فرد ہے میرا نوکری دا مسئلہ ہے جرنیل دے سخت قانون بن گئے نگری دا سردار کہیں نو کچھ نہیں آدھا لانے ہی پوسی ٹر نہیں پوسی امام فرماتے ہیں ذرا جرنیل دا تعارف تا کرا آدھا بسم اللہ الرحمن الرحیم غریبان دی آس حضرت عباس
صدقے ونجا جابر آدھے بیمار پردے دارہ نو لانا ہی پوسی ٹرنا ہی پوسی امام دی رات وائے پئی جابر دا مخاطب ہو کے فرمائیں دے سیدہ دے کر ترش کلامی عباد جابر میرے دکھی زخم دکھا نہیں ونجاک تو فضل دے بابے کو میرے پردادار اگلی گل کوئی بندہ برداشت نہ کرے سی امام فرمائیں ونج غازی نو میرا ایک پیغام دے سیدہ دے تیری شان چ کچھ نہیں فرق آدھا میری ٹرن دے قابل ماں نہیں اسائیو بازار عبور کیتے ن جتھے ٹرن دا لفظ نوکرہ شاہ جی بس ایک وین اگر رومن دی خیرات نہ ملی تو ملکہ شام کو لپنے یہ ذاکری فن نہیں یہ خیرات عزیز اللہ من قسم رسول دے پتران دی 43 سال ہو گئے مظلوم دی نوکری چوتھی پشت شبیر دی مدا خانی میں حسین دے ذکر چ ریاکاری نہیں کی ہاں جو آسیہ جس تے ملکہ شام دی مہر جابر دی زبان تلخی آئی ہے بیمار جی لانا ہی پوسی ٹرنا ہی پوسی غازی دا حکم ہے لانا ہی پوسی ٹرنا ہی پوسی گلن خیلہ لے ہو جدہ کوئی نہیں لگتا تریجے مامل تو دو بچے